اللہ فرمائی والفجر زما دے قسمی پا وقت دا سحر باندے دا سحر پا ٹیم دے اللہ وی زما قسمی ولیال عشر او زما دے قسمی پا لس و شپو باندے والشفع والوتر زما دے قسمی اللہ وی پا جفتا و پا تاک باندے واللیل اذا یسر او زما دے قسمی پا شپا باندے چکل را خورش حل فی ذالک قسم لذی حجر آیا پا دے قسمون کی او قسم شتر دا عقل مند دا پارا علم تر کیف فعل ربک بعاد اللہ وی تنگو رے اے پیغمبرہ چھ ما سکڑیو دا قوم عاد سرا دا قوم عاد بارا کی خبر رستا خبرو کی انشاءاللہ اڑم بیچ اللہ پاک پسبان قسم خوڑلے دی آگا دے دا سہر ٹیم دا سہر دا ٹیم دیر زیاد قیمتی وی دا سہر نا مراد دا سبا خطو نوالا دا نور دا خطو پورے دا ٹیم دیر زیاد قیمتی دی دا ٹیم کی دا اللہ خاص بندگان دا اللہ حمد و ثناوی بلکہ دا اللہ جو سمر مخلوقات تے پا دے ٹیم کی دوی دا اللہ حمد و ثناوی پا دے کی دا اللہ نا استغفار غواری اللہ دا خپلو خاص و بندگانو پا صفاتو کے دا ذکر کئی والمستغفرین بالاسحار زما خاص بندگان اگوی ماتا استغفار ہوئی دا سحر پا ٹیم کی عربے کی فجر ہوئی قرآن کی فجر مراغلے ہو سحر مراغلے دے تو دگا وقت کی اللہ جل شانہ پا خصوصی طور بانے پا خپل بندگانو بانے رحم و کرم کئی دے کراچے کی ہو مفتی سے وہ اللہ پاک دی قبر دا نور نٹک کی وفات شوی دی حضرت مفتی ضروری خان سے ہو نو آگئی فرمائی کہ پا قرآن کی وہ صورت تے آگئی تا صورت تغابن ہوئی پا دیرشم اسی پارا کے دے دا دا ناممکناتو دا ممکن جوڑو لدا پارا یو نکی دن کے گران نہ گران سخ نہ سخ کار دا آگئی دا پارا ہوئی صورت تغابن دا اسلافو دا علماء دا اکابرینو پا مجرباتو کے دے نو آگئی فرمائی چھ قبل الفجر دا سبا نمخ کی دا سبا خطو نمخ کی یعنی دا پیشمنی پا ٹیم کی دا ہیری و ملغلر دی دا سبا دا خطو نمخ کی دا صورت تغابن ویل اتشتم از عبارہ کی دو رکو دی مختصر صورت دی نو دا ہیری و ملغلر دی او دا سبا دا خطو نباد چکل سباو خیجی نوی دا سونا دا دا سونا دا دا دی تلاوت سونا دا او بعد الفجر دا سبا نرستو دا سہر دا من نرستو دا چاندی دا معلوم دا شوا چی دا سہر ٹیم دا دیر زیاد قیمتی دے او زکا پی اللہ جل شانہو قسم خوڑ لے دے والفجر زماد قسمی پا وقت سحر باندے سحر دا ٹیم دی زیاد قیمتی دی